نبی پاک دی زبان میرے دوستا اے بندہ اور دنیا تو اکھا نوٹ جایا کردا اے اے دے کم آن والیاں ان چیزاں ہویا کردیاں نے صدقتن جاریہ اگر اپنی زندگی دے اندر کچھ ایسا بڑا گیا اللہ دی مخلوق دے تو فائدہ اٹھا رہی ہے کچھ ایسا کرو میرے سونیا تو چلا جائے اللہ دی مخلوق تیرے تو بعد تو فائدہ چک دی ہوئے دل دیاں کنجوسیاں چنگیاں نہیں ہویا کر دیاں اللہ دی مخلوق نے کچھ بنا جائے گا تیرے لئے نجات دا سامان بڑھ جائے گا او علم ينتفع به ایسے جملے بولیا کر جنہ دنال آخرت یاد آ جائے ایسے جملے بولیا کر جدے نال دل ٹھنڈا ہو جائے آکڑا والے بول نہ بولیا کرو میرے سونیا نفرتاں والے بول نہ بولیا کرو چن سونیا نبی پاک دی زبانے وے اینج دے بول بولیا کر اینج دے جملے لکھیا کر تو تے چلا جائے گا لوگ تیرا جملہ بول کر کے تنو یاد کریا کرن چاند دی گل ہوئے گی نالے یاد کرن والے یاد کریا کرتے نے نالے دعاواں کرن والے دعاواں کریا کرتے نے کچھ ایسا کر جائے گا جدے تو لوگ اپنے آپ اپنے رب نال جوڑیا کرتے نے اور پڑھے ہی کرنے نا سنے ہی کرنے نا مولانا عبدالستار صاحب رحمت اللہ علیہ نالے کتاب پڑھ دے ہو نالے یاد کر دے ہو نالے حسرتاں کر دے ہو بابا جی کتنے نیک ہون گے کتنی سونی سوچ والے ہون گے کینج کر کے کیویں موتی پرو گئے اینج دیاں گلاں تیری زندگی دی اندر اگر لوگاں دی زبان تے ہون گیاں لوگ کہن گے کنے موتی پرو گیا کیویں دیاں پیاریاں پیاریاں گلاں کر گیا لوگ جدوں اپنی زبان تو اس طرح دے جملے بولیا کردے نے نبی پاک دی زبان ہے اللہ اپنے بندیاں دے جملیاں نو ویکھ کر کے جان والے لئی معافی دا اعلان فرما دیندا ہے سبحان اللہ اول دن صالح یدعو لہو تیسری بات اولاداں والے ہو اولاد نیک ہو جائے اے بچہ جدو اپنے ماپیاں لئی دعا کریا کردا ہے اللہ پاک ماپیاں لئی نجات دیا راہاں آسان فرما دیندا ہے تیرا دل کر دینا اللہ پاک باپ نو بھی معاف فرما دے وے اللہ سونا امی نو بھی معاف فرما دے پھر اپنے آپ نو نیک بڑا اپنے مائی باپ لئی دعا کریا کر اپنے ماں باپ لئی منگیا کر اپنے رب کو منگیا کر ایک دو باتیں نبی پاک کو پوچھیاں آن والا کہندے سونیا ماں فوت ہو گئی ہے تے او دے ذمے رمضان دے فرضی روزے سی کیا میں او فرضی روزے رکھا فرمایا ضرور رکھنے چاہیے نا فدین اللہ احق ان یقضى دوسری روایت من مات وعلیہ صیام صام عنہ ولیہ فوت ہونے والا فوت ہو گیا کسے مجبوری دی وجہ تو انہیں رمضان دے روزے نہیں سی رکھے جن نے روزے نہیں رکھے او دے تو بعد او دے ورا صاحب چو جڑا بندہ رکھ لے انہوں بھی ثواب ہوئے گا اللہ جان والے لے بھی صدقہ جاریہ بنا دے ایک بی بی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول پہنچی سونیا میرا باپ فوت ہو گیا لیکن اپنی زندگی اندر بیت اللہ دیاں زیارتاں نہیں کر سکیا دعا کریا کر میرے سونیا
اللہ بیت اللہ دیاں زیارتاں نصیب فرما دے جڑے ویکھ آندے انہاں دیاں پھر اثرتاں تے جنہ نہیں ویکھیا آندرا سڑیاں کردیاں او تھاواں ویکھیے جتھے نبی پاک نمازاں پڑھ دے رہے اور جتھے نبی دے یار نمازاں پڑھ دے رہے سینہ تے ٹھاری جایا کردے اور جدوں کنداں دسن مدینے دیاں تیواں ساریاں ٹھر دیاں سینے دیاں دلوں حسد بغض تے کینے دیاں واوا رگڑ مجائیاں ہوندیاں نے محبوب خدا دیاں گلیاں وچ جس وقت رسائیاں ہوندیاں نے ہر پاپی دل دیاں تو کے کیا خوب صفائیاں ہوندیاں نے دعا کریا کر اللہ سونیا اللہ سونیا تیرے خزانے وچ کمی کوئی نہیں جدوں میں جا کر کے ویکھاں مسجد نبی نو ویکھاں کیویں سینے ٹھنڈ پہ جائے گی اور جدوں روزہ اطہر نظر پوے دل بے صبر نو صبر پوے بے نور کیاں نو نظر پوے ایک دم روشنائیاں ہوندیاں نے محبوب خدا دیاں گلیاں وچ جس وقت رسائیاں ہوندیاں نے ہر پاپی دل دیاں تو کے کیا خوب صفائیاں ہوندیاں نے بی بی درخواست بھی کر دیے سونیا میرے باپ نے حج نہیں کیتا مینوں اللہ موقع دے وے اپنے باپ دی طرف حج کرنے دا نبی پاک نے فرمایا ہاں ہاں اگر بیت اللہ دا تو طواف کر لے اپنے باپ دی طرف اللہ پاک تیرے باپ لئی صدقہ جاریہ بنا دے گا